آلو ہو گئے نیں ایتکی مندے ٹائم نال ای، تے آلو ایہہ اپنے تیار وی نہیں ہوئے، آلو نیں چھوٹے۔ ایہہ دن لیندے نیں، ہیں۔ مینوں لگدا اے کہ ڈھیری لاونے پین گے۔ چاچا، توں مینوں اک گل دس۔ کی گل سوچی بیٹھا ایں؟ اودوں دا بیٹھا ایں چپ کر کے ایدھر۔ پیو وڈا ہوندا اے کہ پتر وڈا ہوندا اے؟ لے، ایہہ گل کیہڑی پچھن والی؟ پیو ای وڈا ہوندا اے۔ کوئی ایسے کم ہوندے نیں جیہڑا پتر وڈے کر لیندا اے۔ جے کم نوں ویکھیے تے کم وی وڈے ای وڈا کر سکدے نیں۔ اوہ اس طرح کوئی بندہ سی تے اوہ پیو پتر نا چوری کردے سی۔ اک دن پتر چوری کردا سی تے دوسرے دن پیو چوری کردا سی۔ کئی واری ایسا ہوندا سی وی جیہڑا پتر چوری کردا سی نا، اوہ اوہدے کول سنبھالی نہیں سی جاندی تے اوہ پیو ای اوہنوں کور کردا سی۔ اک دن کی ہویا وی اک دن بڑی دوروں اوہ مجھ چوری کر کے لے آیا، مجھ، پتر نا مجھ چوری کر کے لے آیا تے مجھ سجر سوئی سی تے جیہڑا پھل سی اوہدا، کٹی سی یا کٹا سی، اوہ لے کے نہیں آیا۔ اوہ چوری دی مجھ سی، ہن کٹی کیویں لے کے آوے نال، مجھ چھڈ لیا۔ جدوں مجھ گھر لیایا نا تے مجھ جیہڑی سی اوہ ملے نہ۔ اک دن ہو گیا، دو دن ہو گئے، مجھ نہ ملی۔ اوہدا جیہڑا ہوانہ سی ددھ نال بھریچا، نہ اوہدے کول کھلا جائے، نہ بیٹھا جائے۔ اوہدا جیہڑا پیو سی، اوہنے کہیا وی آہ کی ظلم کر لیاندا اے وی توں یا کٹی لئی آویں نال تے یا فیر مجھ وی نہ لیاویں آ۔ اوہنے، ابا کی کردا ہن، فیر مجھ ای کلی میں چوری کر سکیا۔ اوہنے، چلو ٹھیک اے، ملدی نہیں پئی تے میں اوہناں کولوں پچھ کے آنا وی ایہہ کیویں ملے دی۔ اوہنے، ابا تیرا دماغ خراب اے کہ صحیح اے؟ اوہنے، کی گل اے؟ اوہنے کہیا وی نالے تاں میں اوہناں دی مجھ چوری کر لیاندی اے تے نالے ہن اوہناں کولوں پچھن چلیا، کیہڑیاں گلاں پیا کرنا؟ اوہنے کہیا پتر بہہ جا توں، میں اوہناں کولوں پچھ کے آنا۔ اوہ منڈے نے آکھیا وی توں ابا ضرور اوتھے کوئی نہ کوئی ٹنگ بانہہ بھناویں گا، وی اوہ تاں اگے تپے پئے ہوندے اوتھے وی مجھ اوہناں دی اگے چھڈ لیاندی۔ اوہنے کہیا نہیں نہیں، میں ضرور پچھ کے آواں گا۔ ٹر پیا۔ اوہنے موڈھے تے صافا رکھ لیا، ہتھ چ سوٹی پھڑ لئی۔ ٹردا ٹردا پچھلا کوئی ٹائم ہو گیا نا تے اوتھے پہنچ گیا شام دے لاگے کر کے۔ تے اوہناں دا دروازہ کھڑکایا تے آواز دتی۔ اوہناں آکھیا، کون اے؟ اوہناں، بھائی گل سنیا جے۔ اوہنے آکھیا، جی 1 منٹ ذرا، میں آنا پیا گاں چو کے۔ گاں اوہنے چوئی، اوہنے دروازہ کھولیا۔ اوہنے، ہاں بھراوا، کی گل اے؟ اوہنے آکھیا، لالا، میرے نا ڈھگے چوری ہو گئے نیں، بلد جنہاں نوں آہندے نیں۔ تے میں اوہناں دا لبھدا لبھدا، اوہناں دی بھال کردا کراندا ایتھوں تک اپڑ گیا تے اجے تک مینوں کوئی سراغ نہیں لگیا۔ تے میں نا رات کٹنی اے تے تہاڈے کول کوئی منجی بسترا مل سکدا اے؟ اوہنے کہیا، آ جا چاچا، رات کٹنی تے کٹ لے۔ اج کل تاں دنیا ہلکی ہوئی پھردی اے۔ تیرے ڈھگے چوری ہو گئے نیں تے ساڈی کوئی مجھ چھڈ کے لے گیا۔ اوہناں منجی ڈاہ دتی، بسترا لا دتا، حقہ دھر دتا۔ رات نوں گلاں باتاں ہون لگ پئیاں۔ جیہڑا بیلی چور دا پیو سی، اوہنے آکھیا، لے وی بلد تاں میرے چوری کر گیا بندہ، پر اک گل ہیگی۔ اوہناں آکھیا، کیہڑی گل اے؟ اوہنے آکھیا، اوہ زندگی چ اوہناں نال حال نہیں واہندا۔ اوہناں آکھیا، اوہ کیویں؟ اوہنے آکھیا، میں سویرے اوہناں نوں نا مکھن دا پیڑا کھوانا دوواں بلداں نوں، اوہ فیر سارا دن ہل واہندے نیں۔ تے جس دن مکھن اوہناں نوں نہ کھوائیے، اوہ اک لام وی نہیں پورا کردے، بہہ جاندے نیں۔ اوہناں، لے وی گل تاں تیری صحیح، پر جیہڑا بندہ ساڈے لئی آیا نا مجھ چھڈ کے، اوہ وی اوہدا ددھ نہیں پیندا۔ اوہنے آکھیا وی ایہہ گل کدھر نوں گئی؟ وی ددھ تاں پین دے، اوہنے پٹھے پاونے نیں تے اوہنے چو لینی۔ اوہنے، نہ نہ نہ۔ اوہنے، اسیں اوہنوں ایسے پہاڑے تے لایا اے وی اوہ بغیر اوس پہاڑے توں کدے ملدی نہیں دی۔ اوہنے آکھیا وی کمال والی گل ای سنائی جے۔ اوہ کیہڑا تسیں انوکھا پہاڑا اوہنوں لا دتا اے؟ اوہنے آکھیا، اسیں نا اوہنوں لون دے پہاڑے تے لایا اے۔ لون دا ڈلا اگے رکھی دا، اوہنوں جبھ ماردی اے تے اوہ پسم پیندی اے۔ اوہنے، گل تاں وی تہاڈی صحیح اے۔ اوہ رات سوں گئے، سویر ہوئی، اٹھے۔ اوہنے، اچھا وی سجنو، میں تاں چلنا، آپدے بلداں دی بھال کرنا، تسیں آپدی مجھ دی بھال کرو۔ اوہ اوتھوں ٹر پیا تے آ گیا پنڈ۔ آ کے نا منڈے آپدے نوں آہندا، لیا اوتھوں لون دا ڈلا۔ اوہنے، ابا اوہ کی کرنا؟ اوہنے، لے کے تاں آ۔ اوہنے لیاندا، اوہدی کھرلی چ رکھیا۔ مجھ نے ایں دو جبھاں ماریاں اوہنوں تے مجھ پسم پئی۔ دو بالٹے اوہناں ددھ دے چوئے۔ تے اوہنے آکھیا، لے بھئی ثنا، میں تینوں آہندا سی نا بھئی میں اوہناں کولوں پچھ کے آنا۔ اوہ آہندا، ابا صحیح گل اے، میں تینوں من گیا، پیو پیو ای ہوندا اے۔ تے پتر، پیو پیو ای ہوندا اے، پیوواں دی گل مننی چاہیدی اے۔ تے ساڈے چینل دا ناں اے پنجاب سپیشل۔ تے ویڈیو نوں لائک ضرور کریا کرو تے دوستاں نال شیئر وی کریا کرو۔ بڑی مہربانی۔ اگلی ویڈیو چ ملاں گے۔ اصغر علی نوں اجازت دیو۔ رب راکھا۔